فرمائے ہر بندہ قیامت ترڈی اٹھنا ہے نا، ہر بندے مرنے نا. ایک بندے کو میں سوال کیتے بھی اچھا یہ تو دسا بے بندہ اتھو جڑے مر ویسی قبر ہی سٹ کے آسن والا بندہ زندہ تھی ہونا بھی ہے یا نہیں؟ وہاں کوئی نہ، وہاں کے زندہ تو کہیں نہیں تھی ہونا، ہر قبرہ ہی راونے بہت ہی جنت ہے تو اتھائی دوزخ ہے. میں کہ چنگا ایمان ہے. یاد رکھے بندے مرنے قبر ہی وننے قبر دی سوال و جوابات تھی ہونے. جڑا نیک ہو سی اللہ تعالیٰ جنت دے طرف کھڑکی عطا کر دے سی، تے جڑا بدکار ہو سی فاسق اور فاجر ہو سی کافر ہو سی اللہ تعالیٰ اس کو جہنم دا ٹکانا اٹھائی دے رہے سی. وال قیامت دے نزدیک اللہ تبارک و تعالیٰ ساری مخلوق کو اٹھاونے زندہ کرنے انہاں دی وچ ولا ایویں روح جویں ہن تو تے میں بیٹھے ہیں زندہ ایویں اللہ تعالیٰ انہاں دے وچ روح سٹنی ہے. جلے ایویں زندہ تھی کہ اللہ دی بارگاہ دی وچ پہنچنے تے ہر بندہ کیویں اٹھ سی. لجپال نے فرمایا ہے جیڑا بندہ جیری حالت دے وچ فوت تھائے یبعث کل عبد علی ما مات علیہ. فرمایا جیڑا بندہ جیڑی حالت وچ مرسی ان حالت دے وچ قیامت رڑی اللہ دی بارگاہ دے وچ پہنچسی. کیویں؟ فرمایا جڑا بندہ نمازی ہو سی نماز پڑھ دے ہو سی، جڑا صدقہ کرے دا ہو سی وہ صدقہ کرے دا ہو سی، تے جڑا فاسق اور فاجر ہو سی جڑا بے نمازی ہو سی او اوے ہائے ہائے کرے دے اٹھ سی، جڑا لالچی ہو سی اون دے اوے دماغ وچ لالچ اٹھا کھڑا ہو سی، او قبر وچ اٹھی کے ویندا وی پیا ہو سی لیکن اون دے دماغ دے وچ وہ لالچ ودا ہو سی. کیونکہ جیڑی حالت وچ بندہ مردا ہے اس حالت وچ رب تعالیٰ اٹھے گے. حتیٰ کہ محدثین کرام لکھے اسی حدیث پاک دیتا فرمایا در حضرت بلال اذان دیں دے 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 دنیا تو چلے گئے کل قیامت رڑی بلال اذان دے دے. دعا کرو اللہ تعالیٰ سک نمازی انہیں بڑھا کے فوت کرے تے جنہ قیامت رڑی اسا اٹھوں ساری قیامت تو پہلے جنہ اللہ تعالیٰ قبرہ تو سکو اٹھاوے انہیں میدان حشر تو ویندے جو پہ ہوں تا ساری دل چ خواہش ہوئے کہ ہون بھی اللہ کو سجدہ کر لے، ہون بھی اللہ کو سجدہ کر لے جو دنیا جو رب کو سجدہ کرنا ہے. اور بلکہ یاد رکھے حدیث پاک دے لفظ اللہ دی محبوب علیہ السلام نے فرمایا قیامت دی ہو سی جہنم اچ کو جس لوگ سڑ دے پائے ہو سن جنتی لوگ نگاہ دو پھرے سن جہنم دے پاسے اور جنتی پچھ سن جہنمیاں کو اے تدسو تسا جہنم اچ کیوں گئے؟ سارے نال رہن دے آوے سارے نال کھان دے پین دے آوے سارے نال اٹھ دے باندھ دے آوے روٹی پنا سارا کچھ سارے نال آئی لیکن تسا جہنم اچ کیوں گئے؟ اسا جنت اچ کیوں گئے؟ اللہ دا قرآن آدے جڑے جہنمی لوگ ہو سل وہ اکسل اسا جہنم اچ اس کا لوگ گئے کیونکہ اللہ دنیا دے وچ اسا نمازہ نہ سے پڑھ دے رب نے سب جہنم اچ سڑ چھوڑے. اللہ اکبر کبیرہ. جہنم اچ ونجن دی وجہ کیری بڑی ہے؟ فرض نماز چھوڑ کے. حتیٰ کہ قیامت دی ہو سی اللہ رب الجلال اپنے بندہ ساریاں کو حکم فرمائے سی اے لوگوں میں کو سجدہ کرو. کیا سی؟ اے لوگوں میں کو سجدہ کرو میں رب کو سجدہ کرو. حدیث پاک میں لفظ رب الجلال نے فرمایا ہے جی میں تے کو دسی بیٹھا کہ پہلے جرا نماز دنیا چ پڑھدا ہو سی او جدا اٹھ سی اوے نمازی ہو سی رب فرمائے سی میں کو سجدہ کرو تے ان او لوگ رب کو سجدہ کر سکسل جنہیں دنیا دے وچ رب کو سجدہ کریں دے رہے ہو سل او لوگ سجدہ رب کو نہ کر سکسل جنہیں دنیا دے وچ نمازہ نہ پڑھیا ہو سل. گل سمجھے وے نہیں میں سمجھے؟